جائیں آ جائیں پڑھنے والی ہوئی تو ضرور پڑھوں گا, سنی والی پرچی ہوئی تو ضرور پڑھیں گے. جو عورتیں دربار پر جاتی ہیں ان کے بارے میں قرآن و حدیث کی روشنی میں رہنمائی فرمائے. عورتیں دربار پر نہیں جا سکتی, سیدی اعلیٰ حضرت صاحب رحمۃ اللہ علیہ آپ نے منع فرمایا ہے. اور اس کی وجہ یہ ہے کہ جب یہ درباروں پر یا قبرستان میں جاتی ہیں تو یہ وہ شرائط پوری نہیں کر سکتی. اور آپ کو پتا ہے قبرستان جانے کی کیا کیا شرائط ہے؟ ادھر دیکھو, عورت اس وقت جائے جب وہاں پر غیر مرد نہ ہو, اور دوسرا نمبر جائے تو ساتھ میں محرم ہو, تیسرے نمبر جائے تو وہاں روئے پیٹے نہیں, چوتھی شرط جائے تو جلدی دعا کر کے واپس آ جائے, اور پانچویں شرط جائے تو پردہ کر کے جائے, پردے میں واپس آئے. 5 شرطاں پوریاں کرے تو لگی جاوے, نہیں تو گھرے رہے. نہیں جا سکتی. تو بیٹھے ہو ایتھے جڑا ٹرالیاں بھری بھری کے جاندیاں نہ منع ہے, نہیں جا سکتے. سارے بندے بڑیاں وچ بخشاؤن جاندے پئے ہو یا پھر آہو تھوڑا جا دھیان کیتا کرو, چونکہ ہون تے جملے بھی لوکاں نوں دکھ دین نا, اس واسطے میں حذف چکیتن. جواب لازمی دینا. کیا حضرت علی سے حضرت معاویہ نے جنگ نہیں کی تھی؟ تو اس کا جواب آپ مجھے دیں, کیا حضرت علی کے بچوں نے معاویہ سے صلح نہیں کی تھی؟ اوے بولو نا یار, سواد آیا کوئی نہیں آیا؟ حضرات بھائی جان کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں ماشاءاللہ. اظہر فریدی برادران ماشاءاللہ. ادھر دیکھو ادھر دیکھو. او بھائی جان گل پتہ کی ہے, او بیٹھے ہو تسی مینوں اے دسو, فتح جدو نبی پاک نے ہجرت کیتی ہے مکے والے نبی پاک نے زیادتی کیتی سی کہ نہیں کیتی؟ دسو بولو سارے. نبی پاک جدو مکہ فتح کیتا تو آپ نے پتہ کی آکھیا؟ ہاں دسو اج میں تواڈے نال کی کراں. انہاں کہ انت کریم وابن اخین کمی اخن کریم. اے تسی بھی کریم ہو تے تواڈے والد بھی کریم سن, تے سانو توقع ہے اج تسی سانو معاف کر دیو گے. فرمایا جاؤ میں معاف کر دیتا ہے. فتح مکہ تو بعد جتنے مسلمان ہوئے کوئی بندہ انہاں دے خلاف گل نہیں کر سکتا, نہیں تو دائرہ اسلام جو خارج ہو. کیوں؟ بھاویں او پہلو لڑدے رہے 13 سال, لیکن بعد صلح نبی پاک دے نال ہو گئی. اللہ اللہ خیر, تو لڑائی نو لئی بنا صلح تیرے پیو بیان کرنی ہے. اگر ایک جنگ ہوئی ہے تے صلح بھی تے علی دے بچیاں نال ہوئی ہے نا. اور بھائی جان ساڈے علماء نے لکھیا ایک تیسرا شیطان گروہ ہے جڑا لڑاندا رہا. اگر ویکھ میں نہ بھی کھا سکا جو چور دی سزا میری. حضرت امیر معاویہ بیٹھے ہیں, اے ساڈے عقائد دیاں کتاباں دے وچ بھی اے لکھیا. علامہ پرہاروی نو پڑھ کے ویکھ نبراس شرح عقائد تینوں لگ پتہ جاوے. توجہ, ایک بندہ آیا آپ دے کول اور انہیں آ کے آکھیا اے دسو بھی تسی افضل ہو یا حضرت علی افضل نے؟ توجہ نہیں ہو رہی آپ دی. حضرت امیر معاویہ نو آدا ہے تسی افضل ہو یا علی افضل نے؟ تے حضرت امیر معاویہ دے ہاتھ وچ خط لکھیا ہویا سی جڑا حضرت علی دے ہتھاں دا لکھیا ہویا سی. آپ نے فرمایا اے خط ویدا پیا ہے؟ آکھے جی آ. فرمایا علی دے ہتھاں دا لکھیا ہویا ہے. آکھے موڑ. فرمایا تو یہ پوچھنا بھی میں معاویہ افضل علی تو یا علی؟ فرمایا علی اتنا افضل ہے اتنا افضل ہے اتنا افضل ہے. اے دیکھو, فرمایا میں معاویہ تے میرا پیو ابو سفیان تے ساڈی ساری نسل ایک پاسے تے علی دے ہتھاں دا لکھیا ہویا خط ایک پاسے. جھوٹ بول دے ہو, لوکاں چ نفرت پیدا کر دے ہو, یہ ہو گیا وہ ہو گیا. اور ادھر دیکھو میرے نبی پاک نے اگر بخاری حدیث نہ ہوئے میں ذمہ دار ہاں. ادھر دیکھو میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ نے ارشاد فرمایا, فرمایا ان ابنی ھذا سیدن. فرمایا اے جڑا حسن ہے نا میرا پتر, اے سید ہے سردار ہے. باقیاں نو سید اسی آکھیا, حسن نو سید مصطفیٰ نے آکھیا. فرمایا میرا پتر سردار ہے. اور کیا کرے گا؟ فرمایا مسلمانہ دے 2 گروہ میں لڑائی ہو جائے گی. مسلمانہ دے مسلمانہ دے مسلمانہ دے. فرمایا جدو لڑائی ہو جائے گی نہ دعا مسلمانہ سلو کرائے گا تو میرا حسن کروائے گا. اے وہ صلح سی جڑی حضرت امیر معاویہ دے نال ہوئی اور وہ نبی پاک دی حدیث مکمل ہوئی. اے صلح حسن و معاویہ تے نبی دا معجزہ ہے. اے دا انکار کوئی مائی دلال نہیں کر سکدا. تے جڑا یہ آکھیا جاندا ہے کہ حضرت عمار کو باغی گروہ قتل کرے گا, تو میں ایو آنا ہے باغی گروہ او سی 4000 خارجی جنہاں نو مولا علی نے نہروان دے مقام تے قتل کیتا. اور قتل کرن تو بعد فرمایا لاشاں لبو مینوں ایک ٹنڈا ہاتھ چاہیدا ہے. انہاں کہ ٹنڈا ہاتھ کیوں چاہیدا ہے؟ فرمایا نبی پاک نے مینوں دسیا سی بھی تیرے نال کئی بندے لڑن گے, او خارجی ہون گے, قرآن پڑھ کے غلط مطلب کڈن گے, جویں مرزا اینڈ کمپنی دے سارے وڈکے
نہیں سن فرمایا وہ نشانیوں دا ایک ہاتھ انگلی نہ ہو سن ہاتھ اگوائیں ٹنڈا ہو سی مولا علی نے جدو 4000 بندے قتل کروائے اس تو بعد لاشاں ارتیاں پرتیاں جدو باہر نکلی فرمایا اللہ دا شکر ہے اے باغی سن اسا مار کھٹی ہے ساڈی کسے ہور نال لڑائی اے نہیں بغاوت والی معاویہ کل بھی ساڈا بھرا سی معاویہ اج بھی ساڈا بھرا ہے اے گلا کون بیان کرے گا یہ کون بیان کرے گا گرامی قدر حضرات ادھر میرے ال ویکھو میں ذمہ داری دے نال عرض کر رہا تو انو پتہ ہے صلح کنے دن چلی سی پتہ ہے ایو تو رولے نے حضرت امیر معاویہ اور حضرت امام حسن امام حسین جدو صلح ہو گئی 20 سال تک یہ صلح چلی ہے صدقے جاواں تہاڈی چوپ تو کتنے سال تک 10 سال امام حسن زندہ رہے آپ پردہ فرما گئے اگلے 10 سال کلے امام حسین زندہ رہے حضرت امیر معاویہ دے نال میں اگر نہ بھی کھا سکا اپنی پرائیاں کتاباں جو ایک دوسرے نو خط لکھ دے سن حالات پوچھ دے سن سالانہ ایدے 5 لاکھ درہم حضرت امیر معاویہ انہاں دی خدمت پیش کر دے سن اور علی دے پتر قبول کر دے سن اور جدو امام اے مفتی احمد یار خان نعیمی نہ لکھے ہوئے گل تو کچھ نہ ہوئی آپ جس ویلے حضرت امام حسن یا حسین پاک آندے سن تے آپ اپنی کرسی چھڑ کے تلے بہ کے انہاں نوں اوتے بہاندے ایک بندے نے آکھیا بھئی وقت دے بادشاہ تسی تو بہاندے انہاں نوں ہو فرمایا یار بادشاہی اپنی جگہ تے پر اصل بادشاہی تے علی دے پتراں دی ہے نا کتھے بیٹھو کون دسے گا چن میرا ایدے ویکھو او بھیا ساڈے مذہب اور مسلک دے اندر اور دین دے اندر بزرگاں دا اگر کوئی مسئلہ بن جائے نا تو انہوں پوری گال دس اگر کوئی اختلاف ہویا او دسنا ہے صلح کہیں دسنی ہے پہلی گال اور دوسری گال صلح دسو تے مسئلہ حل ہوئے گا نا بھائی یار دیکھو نا میرے پیو نال کوئی لڑدا رہے اور میں انہاں دے نال صلح کر لواں اور صلح بھی 20 سال چلے اور پھر بعد میں ہویا حضرت امیر معاویہ جدو پردہ کر گیا یزید نے آ کے امام حسین رضی اللہ تعالیٰ نو آپ دے نال غلط رویہ اختیار کیتا آپ نے تلوار چوک لئی اور ویکھ لو امیر معاویہ دی صلح ہے ساڈی بھی صلح ہے یزید نال جنگ ہے ساڈی بھی یزید نال جنگ ہے ہن سمجھ آ رہی ہے یار میرے پیو دے نال کوئی لڑدا رہے تو میں بعد صلح کردا چنگا لگنا ویسے میں دسو بولو تے مڑے تانوں سمجھ آوندی پئی علی دے بچیاں نوں کوئی نہیں سی پتا اور اگلی گل اگر کوئی آکھے گروہ باغی ہے میرے نال کوئی بندہ علمی دنیا چ گل کر لوے جیڑا باغی ہوندا او تو بندہ جنازے نہیں پڑھ سکدا صلح تے بڑی دور دی گل ہے اسے تے مسلمان اطلاق ہی نہیں ہوندا کہ ہاں تے میں کہ جے باغی سن تے صلح کیویں کیتی تے اپنی پاگ دے سر تے کیوں رکھی ہے سارے چپ بھائی جان او باغی گروہ 4000 بندے دا او سی جنہاں نوں مولا علی نے قتل کروا کے ٹنڈا بندہ وچوں لبیا اور فرمایا اے او گندے بندے سن جڑے قرآن غلط پڑھ کے قرآن صحیح پڑھتے ہیں مطلب غلط بیان کر کے انہاں صحابہ تے اہل بیت نوں اس موقع تے لڑایا لیکن صدقے جاواں میرے نبی نے پہلے فرمایا بھئی لڑائی اختلاف ہو جائے گا صلح میرا پتر حسن کروائے گا اتنی گل ایتھے آ کے تبرے بولے جا خدا دا خوف کرو یار جزاک اللہ نبی پا ایدے ویکھو چھیکڑی گل کراں تانوں تقریر نہیں میں مکیندا پہ ایڈی جلدی میں جان کوئی نہیں چھڈوں ہاں کیوں بھی فیصل راضی ہیں لیکن ادھر دیکھنا جوان مرزے دا بڑا شکار ہو رہا ہے آپریشن او حضور اگے مرزے دا آپریشن کریے تو دے چاچے مامے آ جاندے مڑ میں کراں کی تساں وے دیو سو تو سٹیج تے مینوں پائے جاندے مڑ کریے کی او بھائی گل ہے پے تے جاندے نا بندے وہ وکھری گل ہے بعد ذلیل ہوندے نے یہاں یوں ہوا تے پھر ایتھے ذلیل میں آکھیا میرا پتر جڑا عقیدے والا بندہ ہے نا رب اونوں عزت دیندا ہے تے جڑا رافضیاں دا دلال ہوے رب اونوں ذلیل کردا ہے تے نہ ہونا ہے لیکن یہ ایک غلط بات ہے دلال کسے دا ہوئے تے آ کے ساڈے گاٹے فٹ ہو جائے پوتر ہویا تو تینوں سنی قوم نے ہے جی تنے آ تینوں لگ سمجھ گئی ہے یہ تو کچھ بھی نہیں آگے آگے دیکھ پتر ہوتا ہے کیا اساں تو جی چپ آئے میں تو سارے قرضے اجے لینے ہاں اور بس اوقات خاموشی میں سارے قرضے ہوتے ہیں اور ادھر دیکھو کوئی نہیں ایسا تیل وینے تیل دی دھار وینے آئے کوئی نہیں اسی بغیر سائیاں تو نہیں ہیں انشاءاللہ میرے ایو جائے سنی بھرا سلامت رہن خیر ہے سمجھ آ رہی ہے گرامی قدر حضرات توجہ فرماؤ ہن بیلی رون دے ودن ساڈے پروگرام کینسل ہوندن میں کیا غداراں نوں سائیں نہیں بجائندن
ਵਫਾਦਾਰਾਂ ਨੂੰ ਪੁੱਛ ਕੇ ਵੇਖ, ਇੱਕ ਦੇਖਦੇ ਨੇ 5 ਕਰਨੇ ਪਾਉਂਦੇ ਨੇ। और आओ सुनो मेरी बात जी मार्ज करदा पिया, जदों इख्तलाफ होवे आ गल फाइनल गल है और बड़ी समझण वाले ईमानी कुरानी मैनू दसिया है, अगर साडे मां प्यो दा आपस विच इख्तलाफ हो जावे, तुहानू पता हुंदा है अम्मा इत्थे गलती करदी पई है या अब्बा कुराड़ पिया करेंदा है, पता हुंदा है ना? बोलो, अम्मा नू गाल कर दियो, बाबे नू कर दियो। एडा तू हाजी फखरुद्दीन दा पुत्र, तेरे सामने लड़े तेनू हर शय दा पता है, मुड़ तू चुप है। ते सहाबा कराम दा मसला 1400 साल पिछला तो उत्थे पै गए, हुण भी चुप रहो ना। अच्छा, अम्मा नू घरू बाहर करना या अब्बे नू? बड़ी गल है, तेरे सामने तेनू सारा पता की होया। मोड़ा ना मैं फैसला करना, ना मैं खिलाफ बोलना, ना मैं नफरत, ना मैं गाल करी, ना मैं घरू करना। क्यों आखे कारी साहब गल ये मेरे बुजुर्ग ते मैं बुजुर्गों दी गल्लां टांग नहीं फसाउणी। जे मैं किसी एक दा साथ दिता दूए दा ना दिता, लोग मैनू हराम दा आखना। मैं कहा इहो रौला जेड़ा बुजुर्गों दी गल्लां टांग अड़ावे और एक दा साथ दे के दूए नू बुरा आखे, वो भी हलाल दा नहीं है। तवज्जो है कि कोई नहीं है? घर दिया बुजुर्गों का हया कर दियो, इस्लाम दे बुजुर्गों का हया क्या करना है? करे सो इस्लाम दे बुजुर्गों का हया, और करे सो। आ जाओ जरा दो हदीसां सुना के मुड़ तुहाडी मैं जान छड्डा। तवज्जो है बिरावां दी कोई नहीं है? ओ बोलो तो सही चा। ओ खैर है पुत्र, तुस इंज करो, पैसे जेडे ऐं भुका के सड़ इत्थे रखी वंजो मैं लई जा सामने। जदों खिलार दियो अद्धे साडे ताईं पढ़दे ने, अद्धे बाल कोंज लेंदे ने, मजहबी करप्शन होंदी। किलो खून मेरा सड़ जांदा, पैसे कोई और लाए जांदे। बड़े खैर तो ही ने, नाराज तो नहीं हुए आप ना? पैसों की तरफ तवज्जो ना फरमाया करें, ओ तुसी वैसे ही मुहब्बत करके दे देंदे हो यार, और अगर कोई घाटा वादा हो तो असीं फैसल को पूरे कर लेंदे होंदे। सही बात है, ठीक है। ते मुहब्बत करनी भी चाहिए, जिहड़ी सच्ची बात है। मैं आखिरी गुजारिश करके, चूंकि जिहड़ा टाइम है ना जी, वो थोड़ियो नवी फीस थे यार। इधर वेखो, पहले मैं तुहानू आखिरी बात सुना लवां। ओ मेरे अजीजो, मेरे भाई, ए जितनी मैं गुफ्तगू की सहाबा और अहले बैत दे हक दे विच, इधर वेखिया, ये मेरे हाथ बन्ने वेख लो, हजूर दी हदीस सुन लो, निकल जाओ तफरकियां दे विचों, लड़ाइयां दे विचों। अल्लाह दी कसम है, अगर किसी एक बंदे अमल कर लिया, मेरी भी बख्शिश हो जानी थी, ओदी भी हो जानी। हदीस सुनो, मेरे नबी ने फरमाया, मन अहब्बनी व मन अहब्ब असहाबी व अज़वाजी व अहल बैती व लम यतअन फी अहद मिनहुम व खरज मिन दुनिया अला महब्बतिहिम कान मअय फिल जन्नति यौमल क़ियामति दरजती। तवज्जो है? इधर देखना मेरे अल, मेरे भाई, नबी पाक ने फरमाया, जिस बंदे ने मेरे नाल प्यार कीता, जिसने मेरे सहाबा नाल प्यार कीता, जिसने मेरी अहले बैत दे नाल प्यार कीता, जिसने मेरी बीवियां जड़ियां तुहाडियां मावां ने अपनियां मावां नाल प्यार कीता, हजूर दियां बीवियां साडियां मावां ने, उन्हां दे नाल मुहब्बत और अकीदत दा रिश्ता रखिया और सारी हयाती किसी दे खिलाफ नहीं बोलिया, अदब करदा रहा है। जो मर्जी लोग आख्या चुप करके होता है ना, हजूर दी निस्बत मैं नहीं बोलना। फरमाया जदों मरसी ना, मेरे नबी ने फरमाया, जन्नत जिथे असी होना है उत्थे ही साडे नाल प्यार करने वाले बंदे ने होना है। आज ना कई लोग सहाबा और अहले बैत दा गल करके ना, कई बसौकात सहाबा दे खिलाफ, बसौकात अहले बैत दे खिलाफ। याद रखो, सहाबा दा दुश्मन भी पलीत है और अहले बैत दा दुश्मन भी। अल्लाह सानू पलीतां तो बचावे। और फिर निके निके वर्के चौके हर 6 महीने तो बाद रुजू कर लेंदे हैं। मेरा रुजू मानता कोई नहीं है। चंद दिन पहले अजहर फरीदी भी उस महफिल दे वही सी, मौली साहब आए ने ते अजहर ए मुंह ते बैठा है, यकीन करो ज्यादा तो ज्यादा 30 तो 35 बंदे सन मौली साहब नूं सुनन वाले। इसे तरह जी हजरत जी, मैं हुण भी उस मौलवी नूं आखांगा, तौबा कर लै, अहले सुन्नत दे मनहज ते आ जाए। तो तैनूं अल्लाह ने किहड़ी शै दी कमी दित्ती है? इल्म तेरे कोल है, बयान करना तैनूं आंदा है, क्यों नहीं अपने आप नूं सीधे राह ते लैके आउंदे? हुण जिथे जांदे हो तुहानूं सुणदा कोई नहीं, ਉਹਦੇ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਅਦਰ ਨੂੰ ਸੁਣਨ ਵਾਲੇ ਬੰਦੇ ਸਨ। ਮੇਰੇ ਤੋਂ ਵੀਡੀਓ ਪਹੁੰਚੀਆਂ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਅਦਰ ਭਾਈ, ਕਿਉਂ ਇੰਜ ਹੈ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਨਾ, ਕਿਉਂ ਇੰਜ ਹੈ? ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਅਸੀਂ ਕਿਸੇ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਆਖਣਾ ਚਾਹਾਂਗਾ ਮੌਲੀ ਸਾਹਿਬ, ਹੁਣ ਵੀ ਟਾਈਮ ਹੈ, ਤੌਬਾ ਕਰ ਲਾ।
جڑا اہل سنت دے منہج آ جائے رب انہوں عزت عطا فرما دیتا ہے. یقین اللہ تے کرو. اور پھر ترلے کر کر کے میرا ٹائم ہو جائے فلانا ہو جائے من کو روک کے نہ فلانا نہ ڈمکانا نہ مگر نہ اللہ اے ویکھو اے طالب علم نکما نکارا ہے. کم از کم اگے تو 1000 1500 2 2500 دا مجمع بنیا. مارو ہاں نظر کتنا مجمع بنیا اظہر بھائی. اینو آدھے نے عقیدہ اینو آدھے نے حق دا پہرا. تسی جدو مسلک دے نال قسم خدا دی وفادار ہو جاندے ہو رب تو عزت عطا کردا ہے. لوگ کی جتنا مرضی راہ روک کے نا ہم نے یوں کر دیا وہ کر دیا ماں کیا تو کچھ نہیں کیتا. تم ہی مہینہ صبر کرتا انہوں بھی لاگ لو جائے گی پر لاگ گئی ہے. رہ گئی عقیدے دی گل قسم خدا دی جھنڈا اہل سنت دی عقیدے دا کل بھی بلند سی جھنڈا اج بھی بلند. اسی کسی دے دشمن نہیں لیکن ساڈا حق بندا دسیے اج بھی. میں یقین کرو صدق دل دے نال دعوت فکر دیندا پیا سے بندیاں نو اوے اج بھی آ جاؤ اہل سنت دے منہج تے. اگر تواڈا اسی استقبال نہ کریے تو پھر گل ہوئی نا لیکن بندے تو بن جاؤ نا. ہے کیا بات ہوئی کدی صحابہ دے خلاف کدی اہل بیت دے خلاف. اور جتنے دائیں بائیں بیٹھے نے کوئی حضرت امیر معاویہ دا دشمن ہے کوئی افضلیت صدیق اکبر دا دشمن ہے اور کوئی ایس صحابی دا کوئی ایس دا. کیوں یار اٹھا دیا اپنے کو اسی اپنا معیار بنایا. نہیں میں ایسے نقیب دے نال پڑھدا نہیں میں ایسے نعت خان دے نال پڑھدا نہیں میں ایسے پیر دے نال پڑھدا نہیں میں ایسے جلسے تے جاندا جے دے کوئی صحابہ دا دشمن ہے یا اہل بیت دا دشمن ہے بلکہ کوئی ولیاں دا دشمن ہوے میں نہیں جاندا چونکہ میں گناہگار ہو سکنا میں غدار نہیں ہاں. میں وفادار ہاں اور میں اپنی زندگی غیرت والی زندگی جینا چاہنا اور جیندا پیا اور جیندا رسا چونکہ میں نے اعلیٰ حضرت نے بھی یہ سکھایا ہے اور میرے حضرت عطار نے بھی یہی سکھایا ہے. سمجھ آ رہی ہے کوئی نہیں آ رہی. اس واسطے ہوں چیک دیو کہ ساری کانفرنس ہی کوئی نہیں آتا سانو سندا کوئی نہیں. میں کہا کسے نہیں سننا جنوں صحابہ نظر ہٹا لین اہل بیت ہٹا لین قسم خدا دی ہو دیتے مڑ نظر نہیں کسے دی پوندی ہوئے گا تو سارا کچھ لیکن مالکاں دا ہو مڑ گل بن سی. اللہ عمل دی توفیق دے وے. میں صدقے دل دے نال پیغام دیتا میں کسے دی نفرت وچ نہیں دیتا. او توجہ ہے. بہ جاؤ نا کیمرے والے بہ جاؤ کیمرے والے بہ جاؤ. میں نہیں تقریر چھڈن لگا بہ. اچھا کیمرے میری تقریر تے انج لاوندے جی میں پی ٹی آئی چھڈوں ہاں. یقین کرو نا 8 10 10 20 کیمرے 10 کیمرے لگے ہونا اندازہ کرو صرف کیا ہے. دیکھو میں سیدھی گل دسدا پیا بھائی جان ایک تے پیغام کھرا ہے حق دا ہے اور دعا ویورشپ ہے تواڈے بالاں دا ٹکر چلدا پیا مینوں ہور کی چاہیدا ہے. جاؤ صحابہ اور اہل بیت دا نوکر تقریراں کردا رہے گا تساں اپنے بالاں نو ٹکر کھواؤ. جاؤ مکے جاؤ مدینے جاؤ لیکن غلط ٹائٹل نہ چڑھایا کرو فلاں کی چھترول کر دی فلاں کی کر دی. میں چھترول نہیں کردا. میں سیدھی بات اور اصلاح دی گل کرنا. یہ غلط ٹائٹل دے دے کے مڑ مڑ یاد نہیں کہ مڑ سے یوں کر دے مڑ سے یوں کر دے. میں کہتا تینوں نہ لبے گا جو تو لباؤں ہے نا تینوں نہیں لبدا پتر تیری گھوڑی میں چھان تے بننا گا. توجہ ہے. آپ دیکھو فتنے کرتے ہیں بھائی جان ہم فتنے والا. آپ کو پتا میں حضرت عطار کا مرید ہوں. آ جاؤ آخری گزارش چونکہ نعت خان دونوں آ گئے اور میں چاہتا نہیں کہ میں زیادہ وقت لوں اور جڑی میں کر چھڈی ہے تقریر کدا زندگی یاد رکھو میں جیندا رہا تو مڑ کدی تواڈی زیارت نو آواں گے. اور اے ٹیم جڑی ہے تانوں بھائی جان مڑ شاباش دیندا پیا ہی نہیں. انہاں جواناں بھائی ادھر بڑی محنت کیتی ہے. دیکھو کیا خوبصورت انتظام ماشاءاللہ. 2,500 3,000 بندے دا اکٹھا ہو جانا یار کمال نہیں ہے کمال نہیں ہے یار. ہائے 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 بخشے دا سامان. اور جڑی عقیدے دی گل ہو گئی ہے مینوں نہیں لگدا بندے دی اصل وچ خطا نہ ہوے نا تے اج دے پیغام نو چھڑ کے نہ جاسی ہو. آخری گزارش چونکہ میں پیران پیر روشن ضمیر محبوب سبحانی قطب ربانی قندیل نورانی شہباز لامکانی شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی ثم البغدادی رضی اللہ تعالی عنہ وڈا پیر 11ویں والا پیر میرا بابا. سمجھ آ رہی ہے. میں ان کے مزار شریف سے اور پہلے بغداد شریف میں گیا ہوں اس کے بعد حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ امام اعظم ابو حنیفہ اور پھر کربلا دی جدو گیا اتنے حضرت امام حسین پاک دی بارگاہ دے وچ حضرت غازی عباس پاک دی بارگاہ دے وچ خیراتاں لے کے مڑ گیا مولا علی دی بارگاہ نجف شریف تے جھولیاں بھر کے آیا. اور اے بھری ہوئی جھولی ویکھ لو آ جھولی بھری پئی
اے جھولی بھری پئی مالکاں دا بندہ وفادار رہے وڈے نا مزہ تاں آندا ہے آ جاؤ حضور غوث پاک دی زندگی دی ایک بات آپ نو سنا کے عرض کراں میرے حضور غوث پاک جڑے پیر سن نا آج کل نا اسی صرف توجہ ہے میرے بھائیوں بزرگو تواڈی مسکراہٹ سلامت رہے غوث پاک ادھر ویکھیا ہے فجر دی نماز میرے غوث پاک خود پڑھاندے آن گلے پائے گئے ہو بھیا سانتی شانی پاڑ کے تم فجر ہی پڑھاؤں آئینہ کیتی کرو بڑیا بس کردہ پیا اچھا اللہ خیر رکھے انشاءاللہ پھر آ جاواں گے مہمان ہوندے نا جی یقین کرو میں اجے سمندری چل کے تقریر کرنی ہے فیصل نے نا اے فیصل جڑا مینوں گو دین دئی نے مینوں آندا انہاں نوں گھنٹہ لیٹ کر کے ایتھے پڑھ پئی لوں حالانکہ میں 12 بجے تو بعد تقریر نہیں کرتا لیکن یہ دی وجہ تو مینوں پتہ کتنی باری روزہ توڑنا پیا ہے سمجھ آئی ہے اے ساڈا بھائی ہے لیکن میں سمجھنا کہ اے قدرت نے جو فیصلہ فرمایا وہ بہتر فرمایا اور ساڈی حاضری ہوئی اے دے وکھیا ہے آپ فجر دی نماز خود پڑھان دن جدوں وڈا پیر پڑھے تو چھوٹے پیراں نوں پڑھنی چاہیے کہ نہیں پڑھنی چاہیے بلکہ وڈا پیر خود پڑھائندا تو چھوٹے پیراں نوں بھی خود پڑھانی چاہیے حضور غوث پاک قرآن دے حافظ اور نال قرآن مجید برہان رشید دے عالم اور ایسے عالم کہ 13 علوم 13 پیریڈ غوث پاک خود پڑھاندے رہے غوث پاک نے 33 سال فتویٰ جاری فرمایا ہے 33 سال تے آج کل کئی پیر ایسے نے جنہیں درباری مولوی نال رکھے نا آپ تقریر کرنی آؤندی نہیں دعا بھی منگ دیں اونچی بولا دا مینوں بولنا آمدا ہی نہیں دیکھ پیراں دے گھر جم کے نا عزت چاہندے نے غوث پاک والی تے کرتوت ساڈے علاقے دے لٹاں چھوراں تو بھی بھڑا ہے اللہ دا نام ہے جے وڈے گھر جمیا تے کرتوت ہی وڈے کر اس گل تے تسی موڑ مینوں کوئی نہیں سدنا سچی گل ہے نا دیکھا میں گلاں دو کردا انہاں دے بندہ سال سوچدا رہندا بھی اتاری اور کتھے میڑا مار گئے دیکھو وڈے گھر جمیا نا تے کردار اپنے وڈکیاں والا رکھ جی میں انہاں دی عبادت ہے زہد ہے تقوی ہے ایثار ہے جذبہ ہے سجدہ ہے پردہ ہے علم ہے ہن دیکھو نا وڈے گھر جم کے بندہ بالکل فارغ نہیں جی ہن اج کل آدھے نے اسی پیر تساں امتی ہو او کھلو تو بھی امتی ہے اسی طرح بھائی جان جلی ہو تھوڑا جہا خدا دا نائن ہے دیکھو نا وڈے گھر جمن دا مطلب یہ کہ تیرا علم بھی وڈا ہوئے تیرا کردار بھی وڈا ہوئے تیرا اخلاق بھی وڈا ہوئے یعنی تو بیٹھا ہوئے نا تو اتھے مولوی بھی ڈر کے گل کرے بھی پڑھیا لکھیا پیر بیٹھا ہوا ہے تے جے تو اپنی صدارتاں صرف 5000 روپیہ او دے تے سٹی جانا تے او کفر بکی جاندا تے تو آنا واہ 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 تے موڑ میرا پتر اے جہالت ہی معاشرے پھیلنی پھر علم نہیں پھیلنا خدا دا نام ہے اسی طرح جتنے جاہل خطیب ان سوراں لانا والے اور ہر سور لاؤن والا یہ نہیں کہ غلط بندہ ہے سور بہت اچھی سیالوی صاحب غفران صاحب کیا بات میاں تنویر صاحب کیا بات ساڈے نوری صاحب کیا بات بڑے بڑے لوگ بڑی پیاری پیاری سور لاندے نے لیکن عالم اور فاضل بھی پورے نے ایسے بندے سدو دوڑیاں مائیاں جس قوم دا وقت نہ برباد کرو انہوں کو قرآن و حدیث دا علم بھی دے چھڈو اور غوث پاک دے طریقے دے وچوں طریقہ یہ ہے آپ